کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ۔ قال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات غرامی تے اللہ رب العزت دا ایک بہت ہی بڑا احسان ہے، اس مالک دی بہت بڑی نعمت ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے۔ اج دے خطبہ جمعہ دے اندر جو کچھ اللہ دے قرآن وچوں اور پیارے پیغمبر دے فرمان وچوں جو بھی گفتگو کیتی جائے، اللہ تعالی منو توانو عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے، اور سن سنا کے اللہ میرے تواڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ اللہ رب العزت نے اپنے پیارے کلام دے اندر اس بات دا اعلان فرمایا ہے کہ ہے کوئی دنیا دے اندر ایسا انسان جڑا میرے قرآن مجید نو پڑھے اور قرآن مجید نو یاد کرے؟ میں ہر بندے واسطے جیڑا بھی قرآن پڑھن دی کوشش کردا ہے تے میں قرآن مجید نو اس کتاب نو پڑھن والے واسطے آسان کر دیتا ہے۔ کوئی بھی ایسی دنیا دی کتاب نہیں جیڑی استاد تو بغیر پڑھی جائے، لیکن اللہ نے قرآن مجید نو ایسی اہم کتاب امت محمدیہ واسطے بنائی اور مقرر کی ہے کہ اگر کوئی انسان قرآن دی صرف تلاوت سنے، ہلے پڑھیا نہیں، نماز دی اندر قرآن دی تلاوت سندا ہے، موبائل دی اندر یا حافظ قرآن تلاوت کردا ہے، عالم دین تلاوت قرآن مجید دی کردا ہے، تو جڑی جڑی آیات پڑھدا ہے تھلے سنن والیاں تے دل تے ایسا اثر کردا ہے کہ قرآن دیاں او آیات بندے نو کچھ نہ کچھ ضرور یاد ہو جاندیاں صرف سنن دے نال۔ اگر سنیا جائے تو قرآن یاد ہو جاتا ہے، جے پڑھیا جائے تو اس تو بھی آسان ہے
جڑی اللہ نے قرآن مجید والی کتاب مینوں اور تانوں عطا فرمائی ہے. اور نبی علیہ الصلوۃ والسلام تے آپ علیہ الصلوۃ والسلام تے جدو قرآن نازل ہویا تو اللہ نے لیلۃ القدر دی رات لوح محفوظ تے اکو رات ہی قرآن دی مکمل کتاب 114 سورتاں اللہ نے نازل فرما دیتیاں لوح محفوظ آسمان تے. تو جس طرح ضرورت پیش آندی گئی اویں اویں قرآن دیاں آیات نبی پاک تے نازل ہوندیاں گئیاں. تو اللہ نے 23 سال دے اندر قرآن مجید نو پھر نیچے زمین تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اتاریا. اور تورات، انجیل، زبور اور کئی صحیفے جو اللہ نے اپنے انبیاء نو عطا فرمائے اور انہاں کتاباں اندر رد و بدل کیتی گئی، اپنی مرضی دے مسئلے بنائے کتاب اندر شامل کیتے گئے. لیکن اللہ نے فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. قرآن مجید ایک کتاب قیامت تک میں ایسی بنا دیتی ہے کہ ان اتارن والا بھی میں اللہ ہاں تے یہ حفاظت بھی میں رب نے اٹھائی ہے کہ قیامت تک اس کتاب دی اندر جیڑی آیات، جیڑی زبر، جیڑی زیر جزم پیش جیڑی میں نازل کر دیتی ہے کوئی زبر نو زیر نہیں کر سکتا، کوئی زیر نو پیش نہیں کر سکتا، اس کتاب دے قانون نو نہیں بدل سکتا. میں ایسی کتاب اور اے دی حفاظت دا ذمہ اٹھایا ہے. لوگ اس قرآن مجید نو مٹان واسطے بڑے بڑے ظالم جابر حکمران دنیا تے آئے لیکن او مٹ گئے نے. قرآن اج بھی موجود ہے، قیامت تک انشاءاللہ رہے گا. اور جڑے انہوں پڑھتے ہیں انہوں کا بھی نام روشن رہے گا. جنہ اس کلام نو پڑھیا اللہ نے انہوں نے بھی دنیا تے بھی عزت، آخرت دے اندر بھی عزت عطا فرمانی. میں رمضان دے مہینے دے اندر اعلان کیتا سی شان قرآن تے میں جمعہ پڑھاواں گا. جمعے 4 آئے سن تو انشاءاللہ تعالی میں شان قرآن، عظمت قرآن، مٹھاس قرآن دی کیا ہے اس عنوان تے گفتگو کراں گا. اللہ دے حضور دعا ہے اللہ منو تو انو قرآن دے نال پیار نصیب فرمائے. اگلا جمعہ انشاءاللہ شان مصطفیٰ تے ہوئے گا. تو آئیے ذرا اللہ دے قرآن تے غور فرمایا جے. اللہ نے اپنے کلام دے اندر فرمایا کہ میں قرآن مجید اے پہاڑا تے نازل کیتا. پہاڑ جڑے کمب گئے، تھر تھرا گئے. اللہ تیری کلام اے دا قانون اللہ اتنا سخت ربا اے ساڈے کولوں برداشت نہیں ہونا. اللہ فرماندے نے پھر میں زمین تے رکھیا، زمین بھی کمب گئی. اللہ تیری اتنی عالی شان کتاب ربا اینو ہور کسے تے نازل کر دے. تو اللہ نے پھر امت محمدیہ تے مہربانی فرمائی، فرمایا کہ کلام تو انو دیتا جا رہا ہے، جیڑا جیڑا اے دی تلاوت کرے گا انو میں جنت دا حقدار بنا دیواں گا. جیڑا جیڑا اے دی تلاوت کرے گا، جیڑا جیڑا انو پڑھے گا تے یاد کرے گا، میں او دے واسطے دنیا تے بھی تے آخرت دے اندر بھی عزت دا سامان تیار کر دیتا ہے، انعام تیار کر دیتے نے. اور جیڑا بندہ اس کلام نو پڑھدا ہے اللہ او دی زبان دے اندر تاثیر پیدا فرما دیندے نے. اور قرآن اچھی آواز نال پڑھیا کرو، سونی آواز نال پڑھیا کرو، پیاری آواز نال پڑھیا کرو. کیوں؟ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے من لم یتغنی بالقرآن، فرمایا جڑا بندہ سونی آواز نال قرآن دی تلاوت نہیں کردا، جڑا بندہ پیاری آواز نال قرآن دی تلاوت نہیں کردا، فرمایا فلیس منا، او میرے وچوں ہی نہیں
او میری امت دے وچوں ہی نہیں۔ آقا فرماندے نے سونی آواز نال قرآن دی تلاوت کریا کرو۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماتے ہیں اے میرے صحابیو، اللہ نے حضرت داؤد علیہ السلام نو اللہ نے ایڈی سونی آواز عطا فرمائی سی جدو حضرت داؤد علیہ السلام زبور کتاب دی تلاوت کریا کر دے اس طرح سمندراں دے پانی دیاں ٹھاٹھاں رک جاندیاں، پرندے اڈ دے رک جاندے سن۔ اللہ نے اینی سونی آواز حضرت داؤد علیہ السلام نو عطا فرمائی ہے تے میرے پیغمبر دا صحابی ہے حضرت کعب بن مالک قید رضی اللہ تعالی عنہ انج قرآن دی تلاوت کریا کر دے تے میرے آقا ایک دن قرآن دی تلاوت حضرت کعب دی سن دے نے۔ آقا فرماتے نے اے میرے پیارے کعب، اللہ نے تینوں حضرت داؤد علیہ السلام دی آواز جیسی آواز عطا فرمائی ہے، ان سونا قرآن تو پڑھنا ہے۔ تے میرے پیغمبر اپنے صحابی نو فرماندے نے اے میرے صحابی، اللہ نے آسمان تو فرمایا ہے اے میرے کعب کولو قرآن دی تلاوت سنو، قرآن دی تلاوت سنو۔ آقا تسی تے خود قرآن پڑھن والے، آقا قرآن تواڈے اتے نازل ہوندا ہے، آقا تواڈی وجہ تو امت نو آواز ملی ہے، تواڈی برکت دے نال قاریاں تے حافظاں نو آواز ملی ہے، سونی آواز نال پڑھ دے نے۔ آقا تسی تے ساری کائنات دیاں آوازاں نالوں سونی آواز وچ قرآن پڑھ دے ہو، محبوبہ اج میرے کولو تسی قرآن سن رہے ہو۔ آقا فرماتے نے اے کعب میں نہیں کہہ رہا بلکہ عرش والا رحمان کہہ رہا، عرش والا رحمان کہہ رہا ہے۔ آقا کعب نو آکھو قرآن پڑھے تے تسی سنو۔ اللہ دے پیارے نبی دا صحابی حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ قرآن دی تلاوت کر دے جا رہے ہیں۔ لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ وذلک دین القیمہ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ وذلک دین القیمہ۔ میرے پیغمبر دا صحابی قرآن دی تلاوت کردا جا رہا ہے، آقا سن دے جا رہے ہیں، آقا سن دیا حضرت کعب بن مالک دیاں قرآن دیا آیات سن دے جا رہے ہیں تے میرے پیغمبر فرماتے ہیں کعب تیری آواز بڑی پیاری ہے، تیری آواز بڑی سونی ہے۔ تے میرے پیغمبر اپنے صحابہ کولو قرآن دی تلاوت سنیا کر دے، حالی بھی نہیں جے سمجھے آؤ میرے پیغمبر دا ایک صحابی جے حضرت جعفر طیار کہہ دے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا پروانہ ہے تے میرے آقا علیہ السلام کول آ جاندے نے، آ کے آندا محبوب سونیا مکے والے ساڈے تے بڑا ہی ظلم کردے نے، مکے والے سانو قرآن دی تلاوت نہیں کرن دیندے، آقا انج کرو سانو کوئی امن دی جگہ دس دیو، اسی اس علاقے چ چلے جائیے، آرام نال نمازاں پڑھیے، اسی قرآن دیاں تلاوتاں کریے تے میرے
میرے آقا فرماتے نے اے میرے صحابیو حبشے دا علاقہ تواڈے بالکل قریب ہے، انج کرو حبشے دے علاقے اندر چلے جاؤ، اتھوں دا بادشاہ عیسائی جیڑا قرآن دی تلاوت سنے گا تانوں امن دی جگہ دے دے گا، ہے وی نجاشی ہے تے عیسائی نسل تے میرے پیغمبر دے صحابی ٹر دے انج بادشاہ دے دربار دی اندر پہنچ جاندے نے، نجاشی بادشاہ دے دربار دی اندر کھڑے نے، ادھروں مکے دے مشرک بھی ٹر پیندے نے، انہاں نے بڑے بڑے توبے چکے تے اے بھی پیچھے ٹر پیندے نے تے نجاشی دے دربار دی اندر کھڑے ہو جاندے نے، آندے نے بادشاہ اے جڑے بندے تیرے کول آئے نے اے سارے دے سارے معاذ اللہ بے دینوں کے آ گئے نے، انہوں نے اپنا دین چھڑ دیتا ہے تے میرے پیغمبر علیہ السلام دے سے آپ ہی ایک سیر دے کھلوتے نے تے بادشاہ عیسائی جڑا ہے بڑا ہی سیان ہے، بڑا ہی دنا تے عقل مند ہے، آندے ہن میں تہاڈی گل سن لئی ہے، ہن مینوں انہاں دی بھی گل سن لیندے ہو، اے بھی تے سفر مکے چو کر کے حبشے دے علاقے اندر آئے میں تے اے بادشاہ کہن لگا مینوں اے تے دسو تہاڈے اندر ایسا نبی آیا جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، یا تہاڈا محبوب پیغمبر اے نام دا ہے کہ کوئی نہیں؟ حضرت جعفر طیار فرماندے نے ہاں جی ساڈے محبوب نے اسی انہاں دا ہی کلمہ پڑھیا ہے تے بادشاہ کہن لگا میں سنیا ہے او دے اوتے کوئی اللہ دا کلام نازل ہوندا ہے، اللہ دی طرفوں کوئی آیات نازل ہوندیاں نے، کہن لگے ہاں بالکل اللہ دے نبی تے قرآن نازل ہوندا ہے تے کہن لگا تہاڈے وچوں کسے نوں قرآن آوندا ہے، انج کرو مینوں قرآن دیاں ایتاں ہی پڑھ کے سنا دیو تے نبی پاک دا پروانہ قرآن دیاں تلاوتاں کری جا رہا ہے، سورہ مریم دی تلاوت بادشاہ دے سامنے اس طرح پڑھ کے سنا رہا ہے تے حضرت جعفر طیار پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك ربي شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا قال ربي أنا يكون لي غلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا قال كذلك قال ربك هو علي هين وقد خلقتك من قبل ولم تك شيئا نبی پاک دا پروان قرآن دی تلاوت کردا جا رہا ہے تے تلاوت کردیاں ان ایتاں تے آ پہنچدا ہے وذکر فی الکتاب مریم اس انتبذت من اہلها مکانا شرقیا
واتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ اللہ میرے تو آٹے سینے نو قرآن دے نور نہ منور فرمائے۔ اج تے جمعے چ انشاءاللہ سارا قرآن ہی پڑھیا جانا ہے، حالے تے میرے مصطفیٰ دی گل آنی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ قرآن دی تلاوت کردا ہے تے بادشاہ عیسائی ہے مسلمان کوئی نہیں، اور تینوں تے قرآن دی تلاوت چنگی کوئی نہیں نہ لگدی، تو تے صبح اٹھ کے کبھی قرآن پڑھیا ہی کوئی نہیں، قرآن دی لذت تو چکھی کوئی نہیں۔ بادشاہ عیسائی ہے، حبشے دے علاقے دا نجاشی ہے، تے قرآن پڑھدے ہیں جدو حضرت جعفر اینا ایتا تے آندے نے، اے نالے سندا ہے تے نالے روئی جاندا ہے، روندیاں اے دے آنسو تھلے ڈگدے نے، تے اللہ نے اے دے آنسواں دا مل کی پایا۔ احمد ٹاؤن دے باسیوں نمرہ مسجد والے ہو، حضرت جعفر تیار نے جدو قرآن پڑھیا تے نجاشی بادشاہ جدو قرآن سندا جدو اے دے آنسو ڈگدے نے، اللہ نے قرآن دے اندر فرمایا سونے محبوبہ اینے قرآن سنیے تے رون لگ پیا۔ اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا، اے مول پہ گیا جنہیں قرآن سنے تے آنسو بہائے نے۔ اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ وَمَا لَنَا لَا نُؤْمِنُ بِاللَّهِ وَمَا جَاءَنَا مِنَ الْحَقِّ وَنَطْمَعُ أَن يُدْخِلَنَا رَبُّنَا مَعَ الْقَوْمِ الصَّالِحِينَ۔ انج روئی جاندے تے روندیاں میرے پیغمبر تے اے دے آنسواں دے مل اللہ نے پایا۔ قرآن دیا ایتاں نازل ہوئیاں، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے جدو پروانے واپس ہوندے نے تے میرے پیغمبر نو پتہ چلیا، آقا فرماتے نے میرے صحابیو او جڑا بادشاہ عیسائی ہے اے تے دنیا تو رخصت ہو گیا ہے۔ تے اس طرح جدو میرے پیغمبر دے صحابی ٹرن لگے نا، کہنے لگا اللہ نے مینوں موقع دیتا تے میں ضرور اس پیغمبر دے زمین دی سرزمین مکے والی اوتھے میں پہنچاں گا تے میں مٹی چم کے تے میں اپنی اکھاں نو لاواں گا جتھے آمنہ دا لال جمیا، جتھے آمنہ دا در یتیم جمیا، جدے اتے قرآن ایڈا سونا نازل ہوندا ہے۔ مینوں اللہ نے موقع دیتا تے ضرور مکے دی مٹی چک کے میں اپنی اکھاں تے ضرور لاواں گا، تے وقت تو پہلے ہی فوت ہو جاندا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابیو عیسیٰ نبی دا تے انہیں کلمہ پڑھیا سی پر میرے تک نہیں نہ پہنچ سکیا۔ میرے صحابیو انج کرو او دی غائبانہ نماز جنازہ ادا کرو، غائبانہ نماز جنازہ ادا کیتی جاندی ہے۔ آقا فرماندے نے اللہ نے قرآن دے نال پیار کرن دی وجہ تو تے مینوں اونے اپنے دل دے اندر محبت نال بٹھایا۔ میرا ضرور کلمہ پڑھدا جے مینوں مل پیندا مکے دے اندر آ جاندا، لیکن پھر بھی او دی نیت تے اللہ نے اونوں جنت دا داخلہ عطا فرما دیتا ہے۔
جنت دا داخلہ مل گیا ہے. قرآن انہیں سنیا سی, پڑھیا کوئی نہیں سی. قرآن پڑھن والے دا مقام کتنا ہوئے گا, اے تے سنن والے دا ہے. حالی بھی نہیں جے سمجھے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد. آقا فرماتے ہیں, صحیح بخاری دی حدیث ہے, آمینہ دے در یتیم علیہ السلام نے فرمایا جڑا بندہ پڑھدا ہے الف لام میم, اللہ ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا فرماندے نے. تے جڑا بندہ الف لام میم پڑھدا ہے 10 نیکیاں او دے نام اعمال اندر لکھیاں جاندیاں نے. ادھر حضرت عبداللہ بن مسعود, حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مفسر قرآن نے آندے نے کائنات دے لوگو میرے پیغمبر دی ہر گل دے اندر حکمت ہے, سمجھن دی کوشش کرے آ جائے. جیڑا بندہ الف لام میم پڑھدا ہے, الف دے بھی 3 حرف بنتے نے, لام دے بھی 3 حرف بنتے نے, میم دے بھی 3 حرف بنتے نے. فرمایا جیڑا بندہ الف لام میم پڑھدا ہے اللہ انہوں 10 نہیں 20 نہیں بلکہ اللہ اس بندے نو 90 نیکیاں عطا کر چھڑ دے نے. 90 نیکیاں عطا فرما دیندے نے جڑا قرآن دی تلاوت کردا ہے. فرمایا ایک ایک حرفوں دے نیکیاں نے مل دیاں, ایک ایک حرفوں دے نیکیاں نے مل دیاں, ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں, جنت دیاں حوراں نالے ویکھ کے نکھل دیاں. مولا نے قسمت تیری چنگی بنائی آ, چٹھی آسمانو احمد سرور تے آئی آ, چٹھی آسمانو احمد تے کھول کے کان سن لے میری یہ پیغامی. آ پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی, اس جہان اتے بیٹھ نہیں رہنانی. اج کل موت شاید سر اتے آئی آ, چٹھی آسمانو احمد سرور تے آئی آ. تے تیرے جیسوں نے کئی اس دنیا تے آئے نی, آن کے تے اونا ایتھے عیش منائے نی. موت جد آئی اٹھ پیشانو دائے نی, قبراں وچ پیا کسے چات نہ پائی آ. چٹھی آسمانو احمد سرور تے آئی آ. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا کرو ٹر پے, ٹر دیا میرے پیغمبر بیت اللہ اندر تشریف لے آندے نے. آقا جدو بیت اللہ اندر آئے ادھر حضرت عمر قید رضی اللہ تعالی عنہ آندے نے میں اجے اسلام نہیں سی لے کے آیا, میں اللہ دے نبی نو وینا سا کوئی بندہ تے بڑا سونے چہرے والا ہے, انج رات دے اندھیرے چ نکلدا ہے. ٹر دیا تے بیت اللہ دے قریب چلا جاندا ہے. آندے نے پتہ نہیں روز کی کرن جاندا ہے. میرے دل دے اندر خیال آیا تے میں آکھیا اج میں اے دے مگر جاواں گا, میں ویکھاں تے صحیح اوتھے کردا کی ہے, اوتھے جا کے کردا کی ہے. حضرت عمر ٹردیاں میرے پیغمبر دے پیچھے ٹر جاندے نے. آقا بیت اللہ دے بالکل قریب مقام ابراہیم تے جڑا حجر اسود ہے اے دے بالکل قریب آقا کھلو گئے نے تے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے. حضرت عمر آندے نے میں لک کے بہ گیا, چھپ کے بہ گیا. اج میں اللہ دے نبی دا قرآن سننا ہے, اج میں ویکھنا ہے کیڑی کلام دی تلاوت کردا ہے. تے میرے پیغمبر انج نماز دے اندر کھڑے ہو جاندے نے, اللہ دے نبی قرآن دے آیات دی سورت دی تلاوت کردے نے. میرے پیغمبر سورہ حاقہ دی تلاوت شروع کر دیندے نے. آقا پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم
الحاقۃ ملحاقہ 29واں سپارہ جے اللہ دے نبی پڑھ دے نے الحاقۃ ملحاقہ وما ادراک ملحاقہ کذب ثمود وعاد بالقاریہ واما ثمود فاہلکوا بالطاغیہ واما عاد فاہلکوا بریح صرصر عاتیہ سخرها علیہم سبع لیال وثمانیۃ ایام حسوما فتری القوم فیہا سرعا کأنہم اعجاز نخل خاویہ فہل تری لہم من باقیہ وجاء فرعون ومن قبلہ والمؤتفکات بالخاطیہ فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدکتا دکتا واحدہ میرے پیغمبر سورہ آقا دی تلاوت کر دے میں تے اللہ دے نبی پڑھ دیاں جدو اینا آیاتیں آندے نے فرمایا فلا اقسم بما تبصرون وما لا تبصرون انه لقول رسول کریم جدو میرے پیغمبر اینا آیتاں تے آئے نا حضرت عمر دے دل دی اندر خیال آیا کہن لگے کنا سونا کلام پڑھ دائے پیا کنا سونا ایک کلام پڑھ دیا تے میرے سینے تے ٹھنڈ پیندی جا رہی ہے حضرت عمر آندے نے میں اپنے دل دی اندر سوچیا میں آکھیا انج لگدا جویں کاہن نجومی جویں شاعر دا کلام پڑھ دائے پیا تے میرے پیغمبر انہاں ایتاں تے آ جاندے نے آقا پڑھ دے نے وما او بقول شاعر قلیلا تؤمنون او کائنات دے لوگو اے قرآن کسے شاعر دا کلام نہیں جے اے قرآن کسے شاعر دا کلام نہیں جے حضرت عمر آندے نے میرے دل دے اندر تھوڑا جنہ ڈر پیدا ہو گیا کہنے لگے میں تے اے دے نال گل کوئی نہیں کی تھی بندہ بھی میرے کول کوئی موجود نہیں لیکن انہوں کنج پتا چل گیا ہے چلو اے شاعر دا کلام نہیں انج لگدا جویں کسے نجومی دا کلام ہوئے گا نمرا مسجد والے ہو لاہوریو تے احمد ٹاؤن دے ہو باسی ہو میرے پیغمبر اس تو بھی اگلی آیت پڑھ دے میں فرمایا ولا بقول قاہم قلیلا ما تذکرون آقا فرماتے نے او کائنات دے لوگوں کسے کاہن تے نجومی دا بھی کلام نہیں جے اے او دیاں گلاں نہیں جے تے حضرت عمر آندے نے جے اگر شاعر دا کلام نہیں جے کاہن دا بھی کلام نہیں پھر کلام کی دائے اینو تارن والی ذات کیڑی ہے جن نے انہوں نازل کیتا تے کڈا سونا قرآن ہے کڈا پیارا قرآن ہے کیویں لڑیاں بن بن کے رب نے موتیاں طرح اس قرآن نو اتاریا تے پرو کے رکھ دیتا ہے تے میرے پیغمبر اس کو بھی اگلی آیت پڑھ دے نے فرمایا تنزیل من رب العالمین فرمایا اے قرآن نو نازل کرن والی ذات اللہ دی ہے منزل من اللہ ہے آسمان تو زمین تے اتاری گئی ہے حضرت عمر دے نے میرے دل دی اندر ایمان دی تھوڑی جنی رتی پیدا ہو جاندی ہے کچھ دن گزرے تے پھر حضرت عمر اسلام لے آئے میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا میں دسنا چاہنا قرآن دی اندر تاثیر نہیں ہے قرآن دی اندر مٹھاس نہیں ہے قرآن دی اندر رب نے اتنے
اتنی تاثیر تے مٹھاس رکھی ہے، لکھاں من شہد ہوئے تے اس شہد دے اندر مٹھاس نہیں جو قرآن دیاں آیات دے اندر اللہ نے مٹھاساں رکھ دیتیاں نے۔ او ویکھ لے عیسائی نے قرآن سنیا تے جنتی ہو گیا۔ حضرت عمر اسلام لیاؤن تو پہلے اتنے سخت دل دے مالک سن، اتنے سخت دل دے مالک سن، حضرت عمر آندے نے مینوں ترس کسے تے نہیں سی ہوندا، جدوں میں قرآن سنیا سی حضرت عمر دا دل ایسا موم ہویا، جدوں قرآن پڑھیا جاندا سی تے میرا فاروق رو پیندا سی۔ سبحان اللہ۔ اور سخت دل دے مالک انسان اور جنوں رون دا چج دے ول کوئی نہیں، رب دے سامنے کھڑا ہو کے آنسو بہان دا طریقے دا پتہ نہیں، رب دا قرآن پڑھے اللہ تیرے دل نو نرم کر دے گا، تیرے دل نو اللہ جناب سختی تو تھلے لے آ کے اللہ تیرے دل سے ایسی ایمان دی مٹھاس پیدا کرے گا قرآن پڑھن دی وجہ تو کہ تیرا دل نرم ہو جائے گا اور تیری آنکھاں دے وچوں ایٹومیٹک اللہ آنسو جاری فرما دیں گے قرآن پڑھن دی وجہ تو۔ اللہ اللہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا مدینہ طیبہ اللہ دے نبی فجر دی نماز پڑھا رہے ہیں، انصار دا ایک باغ ہے، اس باغ دے اندر اللہ دے نبی بھی تشریف فرمانے، شہر دے میرے پیغمبر دے صحابہ بھی تشریف فرمانے تے اللہ دے نبی فجر دی نماز پڑھا رہے ہیں تے فجر دی نماز دی اندر میرے پیغمبر قرآن پڑھی جا رہے ہیں۔ اور دوسری گل جدو قرآن پڑھیا جائے نا تے جڑے جن اسلام نہیں نہ لے کے آندے، جڑے عیسائی جن نے شیطان اللہ انہاں دے راہ ہی بند کر دیندا ہے۔ اور فجر دا جڑا قرآن پڑھیا جائے فجر دی نماز دے اندر، اور فجر دی نماز تے قرآن دا اللہ نے تذکرہ 15ویں سپارے سورہ بنی اسرائیل دے اندر فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں آقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ فرمایا جڑا فجر دے وچ قرآن پڑھیا جانا میرے سامنے پیش کیتا جاندا ہے تے میرے پیغمبر فرماتے نے جے فجر دی نماز دے میرے پیغمبر کھڑے نے آقا تلاوت کر رہے نے، ادھر جن جڑے نے انہاں نو کسے پاسیوں رستہ نہیں ملدا، جان واسطے کوئی سیڑاں تو راہ کوئی نہیں ملدا تے جنہاں دا سردار کہندا ہے انج کرو زمین تے پھیل جاؤ، ویکھو اج کی گل ہے، اج ہر پاسے فرشتے کھڑے نے، نہ زمین تے راہ ملدا پیا نہ اسمان تے راہ ملدا پیا ہے۔ انہاں جنہاں دے وچ ایک بندہ ایک جن ٹردا ٹردا انج مدینے اندر داخل ہویا تے جدوں ویکھیا انصار دے باغ دے اندر میرے پیغمبر فجر دی نماز دے اندر قرآن پڑھ رہے ہیں، اے بھی ایک سیر دے کھلو جاندا ہے۔ انہاں جنہاں دا قرآن سننا اللہ نے اپنے قرآن دے اندر انہاں دا تذکرہ فرمایا جنہ دی جماعت دا۔ اللہ فرماندے نے وَلَقَدْ أَهْلَكْنَا مَا حَوْلَكُم مِّنَ الْقُرَىٰ وَصَرَّفْنَا الْآيَاتِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ فَلَوْلَا نَصَرَهُمُ الَّذِينَ اتَّخَذُوا مِن دُونِ اللَّهِ قُرْبَانًا آلِهَةً بَلْ ضَلُّوا عَنْهُمْ وَذَلِكَ إِفْكُهُمْ وَمَا كَانُوا يَفْتَرُونَ وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ وَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِم مُّنذِرِينَ قَالُوا يَا قَوْمَنَا إِنَّا سَمِعْنَا كِتَابًا أُنزِلَ مِن بَعْدِ مُوسَىٰ
مصدقا لما بین یدیہ یہدی الی الحق وإلی طریق مستقیم یا قومنا اجیبوا داعی اللہ وآمنوا بہ یغفر لکم من ذنوبکم ویجرکم من عذاب علیم۔ اے جنہ دے سردار تے چودھری جڑا اس طرح قرآن پڑھدا تے میرے پیغمبر قرآن تو فارغ ہو جاندے نے، جدوں فجر دی نماز پڑھی تے آقا سلام پھیر دے نے، ادھر جنہ دا جماعت جنہ دا ٹولا میرے پیغمبر کول آ جاندا ہے، آندا محبوب سونیا اج اسی تہاڈا قرآن سنیا ہے، تہاڈے منہ چوں قرآن دی تلاوت سنی ہے، آقا اسی تے مشرکاں اسی تے عیسائیاں سانو تے پتہ کوئی نہیں، اسی کبھی قرآن دی تلاوت کوئی نہیں سنی سی۔ سونیا محبوبہ اج فجر دی نماز وچ تہاڈے منہوں قرآن دی تلاوت سنی ہے، ایڈا سونا تساں قرآن پڑھیا ہے، ساڈے دل دے اندر ایسا قرآن دی مٹھاس پیدا ہو گئی ہے۔ سونیا محبوبہ اسی سارے جن جنی بھی جماعت ہے، جنہ بھی ساڈا پنڈ قوم قبیلہ ہے، اسی سارے تواڈے کول آ گئے ہاں۔ آقا فرماندے نے آ گیا جے تے پھر کی لین آئے جے؟ آندے نے سونیو اپنا ہاتھ اگے کرو، اج میرے پیغمبر دے ہاتھ تے جنہ دی جماعت ہاتھ رکھ دی ہے تے سارے پڑھ دے میں اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ فجر دی نماز وچ جنہ دی جماعت نے قرآن سنیا ایسا دل تے اثر کیتا، سارے دے سارے جن میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے میرے پیغمبر دے غلام بن جاندے نے۔ سبحان اللہ۔ سارے جنہ دی جماعت میرے پیغمبر دا کلمہ پڑھ کے تے آپ دے غلام تے مرید بن کے وجہ سی میرے پیغمبر دا فجر دی نماز دی اندر قرآن سنیا اور ایسا دل دے اثر کیتا، اللہ دے پیارے پیغمبر اسلام نے اے قرآن دی تلاوت سنائی تے اے ساری دی ساری جنہ دی جماعت میرے پیغمبر دی غلام بن جاندی ہے۔ بھائیو فجر دی نماز دے اندر قرآن زیادہ سنیا کرو، اور اتنا بھی لمبا حافظ قرآن دی تلاوت نہ کرن کہ پیچھے بندہ کھڑا جڑا نا اک جائے تھک جائے، بزرگ بندے کو کھڑا نہ ہو جائے، درمیانی چال چلو۔ میرے پیغمبر اسلام فجر دی نماز دے اندر پہلی رکعت 100 آیات پڑھ دے، دوسری چ آپ 50 آیات پڑھیا کر دے۔ ہن حافظ قرآن واسطے کی آڈر ہے؟ فجر دی نماز پورا سپارہ نہیں پڑھنا، سورۃ بقرہ نہیں پڑھنی۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ آپ نے یمن دے علاقے جدو بھیجیا تے اتھوں دے لوگاں شکایت کی تھی کہ حضرت معاذ نا عشاء دی نماز تے مغرب دی نماز قرآن بڑا لمبا پڑھتے ہیں، اسی کما کار والے بندے اسی تھک جانے ہیں۔ محبوب سونے انہوں نے اپنے صحابی نو آکھو ذرا تھوڑا قرآن پڑھ لوے کرے، اسی یہ نہیں آتے کہ قرآن نہیں پڑھنا چاہیے، پڑھنا چاہیے پر اتنا لمبا نہ قرات کر دیں کہ اسی پیچھے کھڑے تھک جانے ہیں، ہو بھی سانو کام ہوندے نے۔ نبی پاک نے حضرت معاذ نو بلایا، فرمایا یا معاذ یا فتان، اے معاذ لوکاں دین تو متنفر کرنا چاہنا ہے۔ مغرب دی نماز پڑھنیاں چھوٹیاں سورتاں، 3 سپارے دا آخری پاؤ سورۃ زلزال، سورۃ العادیات، سورۃ القاریہ، یہ چھوٹیاں چھوٹیاں جڑیاں آیات نے نا مغرب دی نماز پڑھنیاں نے۔ اگر کوئی سورت چو تھوڑا دل کرے قرآن پڑھن دا 2-3 آیات پڑھو پہلی رکعت، 2-3 آیات دوسری رکعت پڑھو۔ مغرب دی نماز عشاء دی نماز دی اندر سورہ فجر تو لے کے تے سورۃ القدر تک اے دے درمیان جڑیاں سورتاں نے، اے سورتاں دی تلاوت عشاء دی نماز کرنی ہے، یا تے وڈی سورت فجر 2 حصے کر لو، پہلی رکعت جدی پڑھ لو، اگلی رکعت دوسری پڑھ لو۔ اس طریقے نال نماز پڑھانی ہے حافظ قرآن تے قاری قرآن نے۔ اور جڑی زور دی نماز اور عصر دی نماز یہ اندر قرآن تے نہیں پڑھیا جاتا، لیکن نماز اتنی لمبی نہیں ہونی چاہیے کہ 20-15-20 منٹ یا ادھا گھنٹہ بندہ 4 رکعتاں پڑھان تے لگ جائے تے مسجداں دے وچ نمازی بالکل خالی رہ جان۔
گھٹ تو گھٹ نہ زیادہ تو زیادہ 10 منٹ کی نماز ہونی چاہیے. اور میں کہنا بڑے سکون نماز پڑھی جاتی, آرام نہ تسبیحات کریے, ہاں جی اتحیات بیٹھی سورت پڑھیے, نماز پڑھیے, 10 منٹ کے اندر بڑی پیاری نماز پڑھی جاتی. درمیانہ چال رکھ کے تو نماز پڑھاؤ. تو پیارے پیغمبر علیہ السلام آپ نے فجر دی نماز کے اندر قرآن زیادہ پڑھیا. ایک بندے کی آواز سونی ہوئی نا تے بندے پاویں ادھا گھنٹہ لے جاؤ انہوں نے پرواہ نہیں ہوتی. ایک بندے کی آواز اس انداز سے نہیں ہوتی لیکن لوگ پیچھے اک جاندے نے اس واسطے جس بائی دی آواز اتنی پیاری نہ ہوئے وہ آواز نہیں بنتی. قرآن نو کوشش کرے پیارے انداز میں پڑھے لیکن میانہ روی رکھ کے پڑھے گا تو انشاءاللہ قرآن دی بھی سمجھ آئے گی. اللہ اکبر اللہ. تو بھائیو اللہ نے قرآن دے اندر کتنی تاثیر رکھی ہے. آؤ ذرا میرے پیغمبر کا فرمان گرامی ہے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد آقا فرماندے نے اے جیڑا قرآن ہے جیڑا انہوں پڑھ دے او دی مثال انجے. آقا فرماندے نے جویں ایک سنگت را جنوں اسی مالٹا کہنے کنوں کہنے اللہ دے نبی فرماندے نے اے جڑا بندہ قرآن پڑھدا ہے او دی مثال اس سنگت رے جیسی ہے جدی خوشبو بھی بڑی سونی ہے, کٹ کے کھائیے تے او دا ذائقہ بھی بڑا سونا ہے, او دا ذائقہ دل نو لگدا ہے, ٹھنڈا کر کے کھائیے. تے میرے پیغمبر فرماندے نے قرآن پڑھنے والا بندہ او دیاں خوشبوواں آواز دیاں بڑیاں دور دور تک پھیل جاندیاں نے. تے جے حافظ قرآن پڑھدا ہوئے درد دل نال پڑھدا ہوئے تے انجی سمجھو جویں ذائقہ سنترے دا کھان لگیا ہوندا ہے ایویں قرآن حافظ قرآن جدوں پڑھے تے بندہ اگلا سنے تے اے ذائقہ اس تو بھی زیادہ اللہ نے قرآن دی آیات اندر رکھے آئے. تے میرے پیغمبر فرماندے نے ایک بندہ قرآن پڑھدا ہی نہیں او دی مثال اس پھل ورگی ہے جدا خوشبو بھی کوئی نہیں جڑا کھان دے لائق بھی کوئی نہیں. او پھل کیڑا میرے پیغمبر فرماندے نے تمے دا پھل جے تمے دا او دے قریب جاؤ او دی خوشبو بھی نہیں کھاؤ تے کڑوا بھی ہوندا ہے. فرمایا ایویں او بندہ جڑا قرآن نہیں پڑھدا قرآن دی تلاوت نہیں کردا اس بندے دا دنیا تے انج دا مل ہے کہ او دا دل سخت ہو گیا خوشبو بھی کوئی نہیں او دا قرآن دی اوندی تے نہ ہی او دا جناب کسے بندے نے کو فائدہ ہو رہا ہے. آ فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے چوں بہترین او بندہ ہے جڑا قرآن پہلے پڑھدا تے پڑھ کے پھر لوکاں نوں اگے اے دی تعلیم دیندا ہے اے دی تعلیم لوکاں نوں سکھاندا ہے. تواڈے چوں بہترین او بندہ ہے فرماندے نے چنگے بندے دی صحبت ایویں جویں دکان اتارا چنگے بندے دی صحبت ایویں جویں دکان اتارا سودا پاویں ہاتھ نہ آوے پر حلیان ہزاراں تے برے بندے دی صحبت تے جویں دکان لوہاراں کپڑے پاویں کونج کے بئیے پر چنگیاڑیاں آن ہزاراں. فرمایا قرآن پڑھو قرآن دے نال پیار پالو قرآن نال محبتاں پالو. حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے فتح الباری. ایدہ ترجمہ حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ نے فرمایا کہ قرآن پڑھن دی وجہ تو اللہ کس طرح انسان کو عزت عطا فرماندا ہے. ایک بڑا بہترین واقعہ نقل فرمایا. آؤ سنو. ایک پنڈ دے اندر چودھری صاحب نے اعلان کر دیتا تے چودھری صاحب کہنے لگے لوگو حج دا موسم آ گیا آؤ پھر حج تے چلیے. ایک سیر دا خرچہ میں چکاں گا واپسی دا خرچہ تواڈے ذمہ ہوئے گا او دی ذمہ داری میری کوئی نہیں. تے پنڈ دے بندے کہنے لگے لے ایک پاسے تے ٹر جائیں گے واپس کہیں جائیں کوئی بندہ تیار ہی نہ ہویا.
ایک اللہ دا پیارا حافظ قرآن اس بستی دے وچوں اے تیار ہو جاندا ہے، آندا چودھری صاحب میں چاہنا وا تے میں حج کرنا چاہنا، لوکی آندے نے او تینوں کھان نوں شاید لبدی نہیں تے حج ٹر پیا۔ وہ کہنے لگا تانوں نہیں پتا دعا میں کر کر کے تھک گیا وا، اج اللہ نے مین موقع دیتا جے میں بیت اللہ دی زیارت کرنی، اللہ اللہ تے اس طرح چودھری صاحب نے ٹر پیا۔ ٹردیا دریا دے کنارے تے پہنچ جاندے نے، سمندر دے کنارے تے جہاز بحری تیار ہے تے بحری جہاز تے بہ جاندا ہے تے پڑھدا بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور الرحیم۔ قاری صاحب نے سفر دی دعا پڑھی تے سوار ہو جاندے نے، سمندر دے اندر بحری جہاز ٹر پیندا ہے تے ٹردیاں ملک عرب دے کرنے کے شہر دے کنارے دے قریب پہنچے تے انج بندرگاہ دے تھلے اتر پیندا تے انج بیت اللہ ول ٹر پیندے نے۔ حاجی صاحب بھی چودھری صاحب بھی جا رہے نے، قاری صاحب بھی جا رہے نے تے ٹردیاں بیت اللہ تے سامنے نظر پہ جاندی ہے، بیت اللہ اندر داخل ہو جاندے نے تے انج چودھری صاحب بھی طواف کر رہے نے، قاری صاحب بھی طواف کر رہے نے تے کتنا پیارا منظر ہے طواف کرن والا۔ اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا، میرا بابا سمسان تڑ پیا۔ اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا، تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پیریاں پان نو جی کردا۔ اللہ مدت گزریے سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا، اللہ مدت گزریے سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا۔ اللہ مائی حاجر وانگو نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا، اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ ملدی اللہ اوتھے عمراں لنگان نو جی کردا۔ اللہ کئی پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ مندڑے چج کر کے، پلا چک کے کعبے دے سینے تو اللہ سینہ نال لگان نو جی کردا۔ اور کہہ دیو سبحان اللہ۔ اللہ بیت اللہ دیا زیارتہ نصیب فرمائے۔ اللہ اللہ تے حافظ قرآن طواف کر رہے تے چودھری صاحب بھی کر رہے ہیں، ادھروں فارغ ہوئے عرفات دے میدان مزدلفہ دے میدان انج ٹردیاں سارے مینا تے بھی پہنچے، کینکریاں بیماریاں فارغ ہوئے نا تے حافظ صاحب نے پیچھا مڑ کے ویکھیا چودھری صاحب نس گئے۔ انہاں کہا ہن مینوں وقت پا جانا جے میں قاری صاحب دے کول کھلو گیا واپس لے کے جانا تے قاری صاحب بڑے پریشان ہوئے، ہن کی کریے؟ اللہ نے وعدہ کیتا کال میں نہ دیتی ربا اے تے دنیا تے بندہ مینوں چھڈ کے ٹر گیا صرف چند پیسیاں دی خاطر، اللہ میرا انتظام تو ہی کرنا ہے۔ تے انج جدوں واپس آئے آکھیا زندگی دا پتہ ہی نہیں، رج رج کے پھر بیت اللہ دے طواف کرنا، بیت اللہ دا طواف کرنا شروع کر دیتا ہے تے بیت اللہ دے حجر اسود دے بالکل دیوار دے قریب سونے دا ہار پہ آئے، بڑے انہوں ہیرے تے لگے نے، جواہر لگے نے، بڑا قیمتی ہار ہے۔ قاری صاحب نے پڑھیا چار چوبیرے ویکھیا بندہ کوئی نہیں نظر آوندا، اپنی جیب اندر پا لیندے نے تے طواف کر کے فارغ ہوئے، مقام ابراہیم دے کول پہنچے نا، ویکھے ایک چٹی جی داڑھی والے بابا جی روئی جاندے نے، کول جا کے آندے نے بابا جی گل کی ہے کیوں رو رہے ہو؟ کہندا پترا میرا ہار گم ہو گیا ہے تے مینوں ہار نہیں
ملدا بڑا قیمتی ہے بھی میری بیٹی دا ہے، میں اپنی بیٹی واسطے خریدیا ہے۔ قاری صاحب کہندے نے بابا جی تانوں نبی پاک دی حدیث دا نہیں پتا، اللہ نے قرآن دے اندر فرمایا الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جدو مومنا تے کوئی مصیبت آ جاندی ہے تے پڑھدے نے انا للہ و انا الیہ راجعون۔ ادو بندہ اے وظیفہ کرے چیز جڑی گم ہوئی ہے فوراً بندے نو مل جائے گی۔ اگے واقعہ بہت لمبا ہے، شان مصطفیٰ اگلا جمعہ پڑھاواں گا انشاءاللہ تے جو واقعہ بیان کراں گا۔ اللہ دے حضور دعا اللہ مینوں تانوں بھی قرآن دے نال سچا پیار نصیب فرمائے، اللہ قرآن دے نال پیار کر کے اللہ دی تلاوت کرن دی توفیق نصیب فرما دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ کاروان دعوت قرآن و حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔